کیوں پیاں رہیاں وارث ہوئیاں جڑے کڑیاں پا کے شام ایک کلیہ ذہن اس رہے کہ رونا ہے اپنی عاقبت لئی بی بی تے کوئی اسا پانی رونے ہاں کیونکہ ایسا سنے ہیں تو جدیاں بازار رولیاں نا جدی اکھی دے دے ماں شرابی نال بولی او خون کوئی نائی تو لاشاں کے میں بچیاں رہیاں دو وجوہات نے پہلی وجہ تو ادھی گل کرساں سارے سمجھ جاؤ گے پہلی وجہ ہے یطاہرکم تطہیر دوسری وجہ ہے ابو الحارث او پالے ہویا حسین دا شیر غریب دی لاش دے گر چکر لاندا آئی پیرالو مٹی پٹدا آئی پالانش پادا سہراج گاجہ ماردا تیرا جگر ہے نا دل وچ قبر حسین ہے او دی اگلی گل تے شہداء دیاں لاشاں تڑپ دیاں گاجہ مار کے آدھا علی اکبر دا بابا تیری عزت دی قسم ہے من سکینہ اس لے صدے ہے جب زینب رسیاں خدا تیری بلند ہے قبول کرے کدی نہ روو اس غم دے سوائے جدن روو حسین ابن علی دے غم وچ روو مولا کوئی امر ایک گل ہے ایک دے بعد دو بہن مولا کوئی امر کرو آ مولا میں تھوڑا نمک کھادا ہویا ازادارو 13 محرم دی وردی دی گر شہید اعظم دیاں کٹیاں ہویاں رگاں متحرک ہویاں کپے ہوئے گل چوں آواز آئی ابو الحارث اٹھیا جی مولا میری پردے دار بہن ننگے سر کوفے دے صدر بازار خطبہ پئی پڑھ دیئے تیرا سفر میں مکانا جا او دے اٹھ تلے کھلو سر جھکا کے پوچھ ببھرا پہ پوچھ دئی جے تھک پئی ہوں میں تا شیر لڑا دے وہاں خدا تیرے آنسو قبول کرے جڑے رو رہے ہو نال علی مومن نو حائدہ گواہ کر رہے ہو ابو الحارث دوڑیا کوفے پہنچیا سفر حسین مکایا کوئی ہٹ گیا کوئی نس گیا عالمہ غیر معلمہ دے سامنے سر جھکا کے پیادہ ہے ایک تیرے بھرا دی گل ہے تے ایک میری گل ہے اتنی دیر جو چادر منگدی پئی ہیں کیسے دیتی بھی ہے تے دوجا تیرے بھرا دا ایک پیغام چاہے ہویا رلی ہوئی سین فرمایا کیڑا ابو الحارث آدھا بھرا پیاد ہے سب سمجھو کہ خاموشی ہو گئی بڑا ٹھہر کے آدھا تے بعد ایک منٹ کرنا بھرا پیاد ہے جے تھک پئی ہوں میں تو شیر لڑا دے وہاں استقلال دی ملکہ عباس دی مرشد زادی اتنا تڑپی کے رسیاں ترٹ گئیاں باب علی دے لہجے پیا دیئے انہا قدمہ تے والجل تے حسین کو آخ تو کربلا میرا شیر لڑایا ہے او میرا شیر آیا جڑا ہر موڑ تے آدھائی پابندیاں نلا متے بھین بازار ہے خدا تولے آنسو قبول کرے اس بلند ہے دا صدقہ مولا شام دا زفار بڑھا دی ابو جی مجلس تو مکمل ہے میرے خیال نال
یا ایک وینڈ کرا اچھا چلو جو سکے ویران لا رشتہ ہے عالم عباس غلام عباس عالم عباس جی کر اچھا بے ابھی انت و امی یا عبا عبداللہ الحسین مولا ماں باپ قربان کرا تیرے گھر دیا لکھا تو بی بی پیا دی نائیں قدمہ تے والجل تے شبیر نوار اج جو شیر لڑن کان بھیجی آئی کربلا میرا شیر کوئی لڑایا ایڈا ہر موڑ تے آدائی تلوار چان دے نہ بھین دی چادر بھی لا لینی ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کدی نہ روو اس غم دے سوا کدی نہ روو رلائیاں گئیاں ماریاں گئیاں ٹرائیاں گئیاں بے مکناؤ چادر ازل دیاں پردے دار سینی وہ بیویاں جنہاں دے قد بھرا نہ جان دے ہر گلی پھر آیا نا وہ جو عالم عباس آکھے وہی ایک وینڈ کر دے تو ایک گلی دے وچ علی دی دین داخل کیتا گیا وہ جیتے گلی مقدی آئی نا آزادارو اتھے مکان دی چھت تے نا ایک بچہ بڑا حیران ہو کے گلی چو گزر دے قافلن پہ وید ہے اور حیران ہو کے اپنے آپ نو پیاد ہے وہ بندے انہاں کیوں مار رہے ہیں انہاں دیتے ہاتھ بھی بدے ہوئے انہاں غریباً مار رہے ہیں جنہاں دے چھڑاؤنا لائی کوئی نہیں تو ہائے کرن والے ازادارو جدن میری پاک مخدومہ دا اٹھ اس چھت دے برابر آیا تو امام سجاد نے کنڈ نالو مہار کھولی غریبہ دا عباس دی بھین رلیو حسین دا جواب آیا جی سادات دا آدم امام فرمائے دے اماں جی میرا لال اماں اے جڑا بچہ مکان دی چھت تے کھڑا ہے اماں تیرے بھرا حبیب دا پتر بابا راضی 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 کسے کم میں جھائے ناوی سے کم دے سے اماں تیرے بھرا حبیب دا پتر میری مختومہ فرمایا سجاد گھر کس دا امام فرمایا اماں گھر بھی چاچے حبیب ابن مزاحد دا میں کوئی گل کرساں تسی رو لے سو تسی عبادت کر لے سو کوئی ہائے کر لے سی کوئی برداشت کر جائے گا لیکن اس گل دا کتنا دکھ آئی وہ میری مخدومہ دے اپنے لباں چو صادر ہوئے بی بی اتھے ایک وین کیتا ہے وہ وین توڑے رون واسطے کافی ہے میری پاک مخدومہ اپنے بدے ہوئے ہاتھ بڑی مشکل کنڈ تو چائے میری سین اٹھتے بیٹھیاں اس گھر دی دیوار نال دوئے ہاتھ رکھے اپنی پیشانی متحر اس گھر دی فصیل نال ماری اے چہرہ لہو نال پر ہویا تے بی بی آدھی ویر حبیب میری غربت ویک میں زینب ہو کے تیرے بوئے اگے ننگے سارا ہی کر جو دو گلاں میری مخدومہ اس بچے نال کیتیاں بس مجلس تو میں پڑھ لیے میں ممبر حوالے کرا اختتام ہوئے بڑی دیر ہو گئی صرف 2 منٹ دے 2 منٹ وہ میں بیڑا اس کردہ میری مخدومہ دا یہ دل آئی کیونکہ شمر علیہ لعن آکھیا نا سجاد ٹور کافلہ تو میری مخدومہ اٹھ تو جھوک کے فرمایا پتر زخمی تو سنبڑے ہو ماریا تو ان بہت نے لیکن اگر کچھ کوشش کرو کچھ لحظہ اٹھ اتھے رکیا رہے میں اس بچے نہ دیاں بھئی اے امن بلاندہ ہے ایدی ماں آسی چھتے بلکہ میں ان جادا ہے ایدی ماں چھتے آسی برکا پاکے میں بازار اچ کھڑیاں بغیر چادر دے اماں وجہ فرمایا میں حبیب دا پرسا دے لما میں اتنا ہی آکھ لما برجائی تیرے حبیب دا بڑا ارمان ہے جگر تے ہتھ رکھ کے سجادہ دے نمہ تیرے تے نو مارے گئے تین تے کسے نہیں پرچایا رخ
بدلیا میری مخدومہ. میں کوئی ایسا لفظ بھی نہ آکھاں جڑا کمزور ہوئے تو آدھی دل لزاری نہ ہو جائے یا سادات ناراض نہ ہو جائیں. بس میں بڑے پردے نال گزرداں. جدن میری مخدومہ رخ پھیریا تو بچہ 5-7 قدم پیچھے ہٹیا. علماء لکھ دے نے بچہ پیچھے تاں ہٹیا بچے اپنی پوری زندگی پہلی بی بی ڈٹھی آئی جندے والا چو رت پڑیا. بی بی آدھی لال نیڑے آ میں تیری ڈھیر لگ دیاں. بچہ دے قیدن بی بی میری لگ دیوں میں آ میں تن پہلے کدائیں ڈٹھا ہوئے. آلیہ فرمایا نہ روا میں زینب من بابے بھی نہیں ہوئے. او میرا لال میرے مان مک گئے من بندیاں ویکھیا ہی تائے. مرحبا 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 قدی نہ رو آزادا. امتحان لالیہ نے پوچھیا نا کہ ای بچہ دے قاسم بابے دا نام حبیب. بی بی عدی لال میں حبیب دی بھین. جاؤ بابن بلا کے لایا بچہ ہولے ہولے آدھا ہے میرا بابا گھر کوئی نہیں. کتے گئی بابا بچہ اشارہ کر کے آدھے ناگلے جنگلہ دا نا کربلا ہے. بابا انہیں جنگلہ گیا ہویا. آلیہ فرمایا کیوں گیا ہے؟ بچہ آدھا انہیں جنگلہ چو خط آیا ہے. آلیہ فرمایا لال جنگلہ چو خط کدے کس سے نہیں آئے. بچہ کھڑا نہ رہا بچہ مٹی تے بہ گیا. رو کے آدھا سائن انہیں جنگلہ چ میرا پیر پتر دی برات لے گیا. او دعا کر اکبر سیرہ پالے آوے سگرہ پلو بن لیا. میری اگلی گل سنا لے جڑا ماں دی جھولی جو دادار ہے سیرے دی گل کر بچہ رو پیا. آلیہ فرمایا لال سیرہ خوشی دا لفظ ہے تسی روندے کیوں؟ آدھے کیویں نہ رواں پیر کلا نہیں آیا زینب نال. مرحبا مرحبا مرحبا. آلیہ نال لے آیا. میری سہن فرمایا لال دیر دا وقت نہیں ہے تسی نہیں جان دے جا مانو بلا کے لیا. اسا مٹی دبائے کے تاں پیروں نیا. بچہ گھر آیا تھوڑی دیر بعد چھاتے آیا. سینہ دیئے کلا آیا ہے نال مانو آئے. بچہ ہاتھ جوڑ کے آدھا ہے قیدن بی بی ناراض نہ ہوئے. میری اممہ پیا دیا میں وڈی پردے دارا میں آلیہ دی کنیزاں چھتا تے کدے نہیں آئے. حبیب دے سار پرواز کیتا ہے پتر نو آدھا مانو آنکھ ہون لانگ گئی روت. انہا پردیاں دی آزینب گئی با آئے پردیاں والیاں آؤ سینی دے. میرا مولا کلیل جائے عبادت قبول اور منظور فرمائے.